رسولا تقید بھی جے تحقیق بھی جے کس گل پہ رب نو پتہ سی بڑے بڑے چوڑ میانے بھی دنیا تے آنے نے اللہ فرماندا ہے کسے بیانے نو گل من کے اپنی آخرت برباد نہ کر لئی تحقیق بھی ہے یا تحقیقی اللہ میرا دیکھو اللہ فرماندا ہے میں مومنین تے احسان کیتا ہے ایک ری بولو کنہ تے احسان ہے یہ تواڈے کو ہے تے تواڈے تے بول کو نہیں جے تے نہ بولو اللہ نے کنہ تے احسان کیتا ہے نہیں بھائی زور نہ تین واری آکھو کدے تے احسان ہویا بچے تسی نہ بولو کنہ تے احسان ہویا بول سا تسی بولیا جے کنہ تے احسان ہویا احسان کنہ تے ہویا سنے قادہ میرا دیکھ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا